رب نے تیرے لئی جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی چاس کوئی نہیں جت رب نے تیرے لئی جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک دامن ہورا تیرا تک دیاں راہ پاک دامن ہورا تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ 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 کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا جنت وچ تیرے لئی ریشمی لباس جنت وچ جنت وچ جنت وچ جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نال سونے دے گلاس دودھ دیاں نہراں نال سونے دے گلاس کیلا تے انگور ہن رج رج کھا کیلا تے انگور ہن رج رج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ فرشتے آدم تیرے کے تیری جنت دا سوال بیٹھے کرنے آن اللہ دے پاک پیغمبر نے فرمائے جیڑے بندے کو جنت جو سوئی جتنا جگہ میں لگئی ساری کائنات رل کے بھی سوئی جتنا جگہ دا مقابلہ نہیں کر سکتے تو آپ کو پتہ ہے جنت کی ہے جانا ہے بندہ جڑے ویلے اللہ دی جنت جو ویسی اللہ فرمائے سی والا کم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون اے اللہ اے جڑے تیرے تسبیح بیٹھے بیان کرنے اے تیری تعریف پہ کرنے یا اللہ تیرے کے تیری جنت دا سوال بیٹھے کرنے اللہ دے حال راہوہا انہاں جنت رٹھیے لا واللہ لا راہوہا اللہ انہاں نے جنت نہیں رٹھی تیرے پیغمبر دی زبان تے یقین کر کے جنت دا ایمان رکھی بیٹھے تے جنت دا مطالبہ بیٹھے کرنے اچھا فرشتے ہوئے دسو لردے کیڑی شائے کے بیٹھے منگ دے کیڑی شائے بیٹھے روندے کیڑی شائے کے بیٹھے تے کمب دے کیڑی شائے کے بیٹھے فکر کیڑی شائے دیاں نے فرشتے آدنیاں تعوذون من النار اللہ تیری بنائی ہوئی جہنم دی بھاگ کے ڈردے بیٹھے تے روندے بیٹھے تے چیخاں بیٹھے مرنے تے آدھے بیٹھے اللہ جہنم تو بچا جا تے اپنی جنت دا سوال بیٹھے کرنے اچھا اے دسواں حال راہوہا انہوں نے جہنم ڈٹھیے لا واللہ لا راہوہا اللہ انہوں نے جہنم نہیں ڈٹھی توجہ میرے وال کوئی ادھر ادھر نہ ویکھے توجہ میرے وال اللہ سونا فرمے دے میں جڑے ویلے گل کراں اس ٹائم پنڈال وچ کوئی بندہ چپ نہ کرے گل جڑے ویلے پوری ہو جاوے اللہ فرمے دے فرشتے ہو جڑی لسٹ بنا کے آئے ہو اے ساری لسٹ چ درج شدہ جڑے لوگ ہیں میں کو میرے جلال دی قسم ہے تو سان گواہ ونیو میں اللہ نے انہاں تے جہنم حرام کر کے اپنی جنت واجب کر دیتی ہے مزہ نہیں آیا ان پھر رکھو کتنا مجمع ہے یار کوئی گل ہے سٹیج آلیاں دی گل زیادہ سارے بولو میرے ویرو انہاں تے میں اللہ نے جہنم حرام کر دیتی ہے تے جنت واجب کر دیتی ہے وَقَالَ مَلَكٌ مِّنَ الْمَلَائِكَةِ فرشتیاں دے وچوں ایک فرشتہ کھڑا ہو گئے
اللہ اے جڑی لسٹ ہے ای لسٹ دے آخر وچ جیڑا بندہ سان درج کیتا ہویا ہے اے تیری تسبیح بیان نہ پیا کرنا آئی جنت نہ پیا منگدائی جہنم کے پناہ بھی کہنا بیٹھا منگدائی اے ویسے آیا ودا ایک محترم کاری عبدالرحمن شیخ پوری صاحب نال کام آئی یا کہیں مہمان عالم دین نال کام آئی تھوڑی دیر واسطے آیا آئی کہیں نال کام دی وجہ تو تب آئے گیا آئی اسائیں دا نام لکھ چھوڑ جائی اللہ آخری بندے دے بارے تیرا کیا حکم ہے اللہ فرمیسی اجلس یا مالک اے فرشتے آب آئے ون تے کو نہیں پتا میرے ذکر علی مجلس دی عظمت کتنا ہے تے کو نہیں پتا میرے ذکر علی لوگیں دی شان کتنا ہے تے کو نہیں پتا جڑے لوگ میرا ذکر بلند کرن انہاں دا مقام کتنا ہے ہم الجلساء یشقا جلیسوہم اتھا بھانے جیڑا بندہ جیڑی نیت دے نال آئے تے آ کر کے ذکر دی مجلس دے نال رل گئے وہ بدبخت ہو کے واپس نہیں ویندا میں اللہ اوندے تے بھی جنت واجب کر دیتی ہے ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹ دلانوں جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ و اصیلا